السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے پئے میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ سناؤ، کی حال چال ہے میرے ویراں دا؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہووگے تے اج دا ولاگ کردے آں شروع۔ جناب سجنو تے بیلیو، پہلے نمبر تے سناؤ میرے چڑھدے پنجاب تے لہندے پنجاب والیاں نوں میری طرفوں محبتاں بھرا سلام تے سناؤ کی حال چال ہے میرے ویراں دا؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہووگے۔ تے سب توں پہلے جیہڑے میرے چینل تے ویکھن والے ویورز میرے نویں نیں، میرے ویڈیو نوں، میرے چینل نوں مارو سبسکرائب تے بیل آئیکن نوں کرو پریس، تاکہ میری ہر آون والی ویڈیو تہاڈے تے ڈائریکٹ پہنچدی رہے۔ تے میرے لئی اک بھائی آئے ہوئے ہن پرانے، تے انہاں نال گفتگو کردے آں، گپاں ماردے آں، گلاں کردے آں، پچھدے دسدے آں دکھ سکھ دی۔ تے جس طرح کہ تہانوں معلوم ہے کہ ساون دا مہینہ چڑھیا ہویا، اج 12 ساون نوں ہو گیا۔ تے موسم چیک کرو ساڈے پنڈ دا۔ اسی جناب چھت تے بیٹھے آں، چیک کر بدل چھائے ہوئے نیں تے ہوا بالکل رکی کھلوتی ہے، جس طرح حبس محسوس ہوندی پئی ہے۔ تے باقی گلاں چھڈو، آپاں گل کردے آں بھائی ارسلان نال۔ جی بھائی جان، پہلے نمبر تے تہاڈے سامنے میں اک ذکر پیش کرنا ہے کہ اک کہانی آہی چودھری تے کمیار دی۔ اچھا۔ چودھری آہی، اوہنوں بڑا ہی ککڑاں دا شوق۔ اچھا۔ ککڑاں دا شوق اینا ہے نا، اوہندے گھر نا بڑے کھڈے آہن ککڑاں دے۔ 25، 30 اوہنے۔ ایہہ جیویں اپنے گھر بنے ہویا۔ ہاں۔ آ ویکھو چیک کر، آ کھڈا بنیا، ککڑ اتے بیٹھے ہون تے دو کھڈے پین۔ تے جی بھائی، دسو۔ بڑے ہی اوہنے ککڑاں دا شوق کیتا۔ تے اک دن اوہندے ڈیرے تے نا حقہ چھکڑیا سی۔ تے اوہندے ڈیرے تے آیا کمیار۔ کمیار ہی بڑا شکاری آہی، اوہندا استاد آہی، پاکستان دا شکاری آہی، اوہندا شاگرد آہی۔ تے اس بڑے ککڑاں دے جتے آ مقابلے۔ میچ جتے ہوئے ہن، مقابلے جتے ہوئے ہن۔ ہاں، مقابلے اوہنے جتے ہن۔ تے کمیار نے نا چودھری نال مقابلہ لا لیا۔ اس آکھیا، کمیار، ایڈا ہی توں ہیں تے فیر میرے نال لا، مقابلہ لا، پتہ لگ جاسی کیندا ککڑ چنگا ہے۔ جیہڑا چودھری ہے، اوہندے کول ون پونے ککڑ، بڑے ککڑ چنگے آہن، اصیل ککڑ ہے۔ تے جیہڑا ہی کمیار، اوہندے کول نارمل جیہا ککڑ جیہڑے اتھے ودے ہوندے نیں۔ تے جیہڑا چودھری ہے، اوہ من من خوش ہون لگ گیا، بھئی میرے ککڑ نسلی ہن، جتنا تے میرا پکا ہے۔ تے جیہڑا کمیار آہی، اس آکھیا، میں لا تے لیا تے ہن میں کراں کی؟ ککڑ میرے کول ہین کوئی نہ۔ تے اوہنے نا اک بیلی کول ککڑ منگیا۔ تے بیلی نے اوہنوں دتا ککڑ، نارمل جیہا ککڑ سی۔ چودھری دے جیہڑے استاد سی نا، اوہنے اپنے استاد کول مشورہ نہیں لیا۔ اوہنے کہیا، میرے ککڑ چنگے نیں، میں آپے ہی کراں گا۔ اوہنے آپے تیاری لائی۔ تے جیہڑا کمیار آہی، اوہنے اپنے ککڑ نا شاگرد کول تیاری لوائی۔ جیہڑا استاد ہے، اوہندے کول تیاری لوائی۔ تے جیہڑا استاد آہی، اوہنے پوری رات اس ککڑ دی خدمت کیتی، اوہندی تیاری لگائی۔ تے صبح ہی مقابلہ۔ تے جدوں مقابلے دے میدان وچ آیا نا ککڑ، تے دوویں ککڑ جدوں آمنے سامنے آئے، جیہڑا ہائی چودھری دا ککڑ، اوہ پچھے ہٹن لگ گیا۔ اوہنے ماریاں سٹاں دو ترے چودھری دے ککڑ نے، تے کمیار دا ککڑ تھلے۔ ہن چودھری ہسن لگ گیا نا، آہی تیرا ککڑ آہی۔ کمیار دا ککڑ اٹھیا، اوہنے انہاں دے پیر مارے، اوندا اتھوں خون وگن لگ گیا، اوندا اتھوں سارا متھا پاڑ گیا۔ اس کہانی توں آپاں نوں ایہہ سبق ملدا ہے، ہمیشہ استاد کولوں مشورہ لے کے چلنا چاہیے، کلا کدی بندہ کم نہیں کردا۔ ویل ڈن جناب، ویل ڈن۔ ایہہ جناب ارسل محی الدین چشتی صاحب ایہہ آن تے جناب انہاں نے بڑی چنگی گل کیتی تے بڑی سوہنی گل کیتی ہے۔ تے آپاں فی الحال ایہہ ولاگ اتھے ہی ختم کردے آں۔ اگلے ولاگ ویکھن لئی میرے نال رہیو۔ تے سجنو تے بیلیو، میں بار بار ایہہ کہندا کہ میرے چینل تے جیہڑے ویکھن والے ویورز نویں نیں، میرے چینل نوں سبسکرائب کرن تے بیل آئیکن کر پریس۔ اللہ حافظ۔